میرے حضور علیہ الصلوۃ والسلام نے فرمایا جیڑا بندہ چاہے مرد ہوے چاہے عورت ہوے، فرمایا کہ ماہ رمضان شریف دی 27 دی رات کو لیلۃ القدر دے اندر فرمایا 20 رکعت نماز نفل ادا کرے، اور اس طریقے دے نال ادا کرے کہ ہر رکعت دے اندر سورہ فاتحہ تو بعد 21 مرتبہ سورہ اخلاص پڑھے۔ فرمایا جس وقت اس کی نماز مکمل ہو سی، فرمایا ایویں وہ بندہ گناہاں تو پاک ہوندے جویں چھوٹا بچہ اپنی اماں دے پیٹ دے اندروں باہر آندا ہے۔ بائے مقام تے میرے کریم نبی نے فرمایا کہ جیڑا بندہ 4 رکعت نماز نفل ادا کرے اور ایک سلام دے نال ادا کرے، اور ہر رکعت دے اندر پہلی رکعت دے اندر سورۃ التکاثر پڑھے اور دوسری رکعت دے اندر سورہ اخلاص پڑھے، اور فرمایا کہ پہلے قاعدے دے اندر اتحیات دے اندر مکمل اتحیات پڑھے، اور تیسری رکعت دے اندر سبحانک اللہ سے شروع کرے، اور جس وقت فرمایا کہ